پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دے شہدا بھارتی قبضے دے خلاف کشمیر دی مزاحمتی علامت اور روشنی دے مینار ہیں۔ شہدا کشمیریوں دی جدوجہد آزادی دے حقیقی ہیرو ہیں۔ برہان وانی جیسے شہید اون یا پھر افضل گورو یا مقبول بٹ جیسے شہید مقبوضہ جموں کشمیر دی عوام دے واسطے جرت دی علامت ہیں۔ کشمیر دے شہدا دا پیغام پوری دنیا دے سامنے ہے کہ غلامی دے اتے موت کو نہ سن ترجیح دیتی۔ کشمیری شہدا دے مشن کو پایا تکمیل تک پہنچانے دے واسطے ہر ایک کشمیری پرعزم ہے۔ بھارتی مودی حکومت مقبوضہ جموں کشمیر دے نوجوانوں کو شہید کر کے کشمیریوں دی جدوجہد آزادی کو دبانے وچ ناکام ہو چکی ہے۔ شہدا دا خون کشمیریوں دی جدوجہد آزادی کو اور زیادہ ڈاڑھ بخش رہا ہے۔ کشمیری اس گل کو یقینی بناؤن دے واسطے پرعزم ہیں کہ انہاں دے شہیداں دی قربانیاں کو کسی بھی صورت وچ بھلایا نہیں جا سکدا۔ کشمیری آزادی حاصل کرنے تک شہیداں دے مشن دے اتے چلدے رہ سن۔ شہدا دی قربانیاں دے اتے کسی کو بھی سمجھوتا کرنے دی اجازت نہ دتی جا سی۔ کشمیری بھارتی گولیاں دا سامنا تو کر سکتے ہیں لیکن گردن جھکاؤن دے واسطے کسی بھی صورت وچ تیار نہیں ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ ہونے والے جرائم دے واسطے بھارت کو انصاف دے کٹہرے وچ کھڑا کیتا جانا چاہیے۔ کشمیر دی منصفانہ جدوجہد دی فتح یقینی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ 1989 تے کہن کے اس ویلے تک 96,000 تے زیادہ کشمیری بھارتی دہشت گردی دا نشانہ بنے ہیں، جنہاں وچ 7,348 تے زیادہ یا تو حراست وچ کہن کے شہید کیتے گئے ہیں یا پھر فرضی جھڑپاں وچ شہید کیتے گئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی ترقی اور انعامات کے واسطے کشمیری نوجوانوں کو جاری مقابلہ میں شہید کر رہے ہیں۔ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر میں خون ریزی کرنے کے واسطے اپنی سفاق فوج کو بڑے پیمانے دے اتے اختیارات دے رکھے ہیں۔ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر میں آرمڈ فورس اسپیشل پاور ایکٹ جیسے ظالمانہ قوانین دی آڑ دے وچ ماورا عدالت قتل وچ ملوث ہیں۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل اور جاری مقابلہ دا سہارا کن کے کشمیریاں دے عزم اور استقامت کو ختم نہیں کر سکتا۔ کشمیری شہداء دی جنگ بھارتی تسلط تے آزادی تک ہر صورت وچ جاری رہسی اور کشمیری عوام بھی اپنے شہداء کو کسی بھی صورت وچ بھلا نہیں سکتے۔